بھائی ساجد نے تم سے پڑھنا بسم اللہ دعا میں زمان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الرجت بلد حسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی آز ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولی محافظ مقاعد مناصر مزلیدہ وائنن حتی تسکن ورزقا طومن وتمتع فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشو صدر الحسین وظہور الحجاب بسم اللہ الرحمن الرحیم نادی علی مظہر العجائب تجیدہ لنک بنواب کل من ومن سید زلی بہلی جن بہلی ربہلی رب صلی علی محمد معاول محمد وعجل فرج قائم علی محمد صلوات پڑھو خانون ظہرات اپنی اپنی شرعی حجات قبولیت واسطہ بیمار مومنین مومنات صحیح تجابی واسطہ مجلس عزاز قبولیت واسطہ بلند صلوات واجب سمجھتے ہوئے وقت ولی عصر امام زمند ظہور دے تاجیل واسطے بھی بلند صلوات دعائے مالک تمام عباد اس مقدس مجلس بیٹھنا میرا مالک قبول و منظور فرما میرے بھائیوں نے صفی عذاب چھائے اپنے بارگاہ چ قبول و منظور فرما مالک اللہ اس مشن دن دگنی رات کی ترقی نصیب فرما عزاداری مظلوم کربلا انہی نسلاں جباد و شاد فرما بھائی ساجد مالک اللہ برون ملک تمام پریشانیاں مصیبتاں دور فرما دن دگنی رات کی ترقی نصیب فرما مالک اللہ اپنی عزت جلال دا واسطہ انہاں دی توفیق آج اضافہ فرما عزت عمر وقت مزید اضافہ فرما الہی اپنی عزت جلال دا واسطہ کا محمد علیہ بیت محمد دا صدقہ بیمار کربلا دی بیماری دا بھائی سمر بیمار انہاں دی والدہ بیمار مالک اللہ انہاں شفا جبری عطا فرما انہاں دی پریشانیاں مصیبتاں دور فرما حاضرین دی مجلس مالک جتنے بیٹھے جو حاجات لے کے بیٹھے ذکر سب کے تمام حاجات کو لوگوں مستطاع فرما مالک اللہ صلی اللہ علیہ وسلم جب تک اسی چوتھا دے دوبارہ بن جائے ایسی صلوات پڑھو کہ تمام دعاؤں مستجاب ہو جائے میرے نہایت واجب الاحترام مزدران مظلوم کربلا بھائی ساجد دا حکم ہے کہ اس بی بی دکھ ضرور سناوے جن عمر تھوڑی تو دکھ ڈھیر رہا بسم اللہ اس بی بی دے عمر تھوڑی ہے دکھ ڈھیر رہا اللہ بڑے کسے گا میں چھائے نہ کرو لی دی دیاں توڑے ترازوی من عجیب مقدر رے پیوت دیدہ روینا لیو کربلا اچ دھی ملن گئی تو پیو دی مک گئی بسم اللہ کرو کربلا اچ دھی ملن گئی تو پیو دی مک گئی زندان شام میں بابا ملن آیا تو دھی دی مک گئی اجر کمال بابا ملن آیا تو دھی دی مک گئی اس میری سائن نو کربلا تو لائے کہ شام توڑی مسلمانہ بڑا ہی مارے آئے جڑے دھیاں دے پیو بیٹھے ہو میرے اپنے گھر بابا جی 2 سال دی بیٹی ہے کوئی میری بہن نو کوئی میری دھی نو چوک بازارش کھلو کے تماچا مارے تو جتنا جوگا ہویا میں اس دا بدلہ ضرور گھنسا جتنا جوگا میں ہویا میں بدلہ ضرور گھنسا بندہ ہون آئے نہیں جیدی ہون آئے نہ نکلے تیرہ تے میرا چوتھے ماں کو ایٹا غریبے رویڑا لے کربلا تو لے کے شام توڑی کمینے تماچے مرین دے یعنی ماں میں سجاد منہ پر کر لیتے ہیں تو روگ پہ آدھے مسومہ میں کہے کرا میرے ہاتھ جب رسیا میرے گال جب رسیا اجر و کمال اللہ انشاءاللہ اپنے کسے گا میں چھائے نہ کرو علی دیاں دیاں تو اڑے ترازی ہون اس لئے کیا لو اس میری سائن نو کربلا تو لائے کہ شام توڑی مسلمان اتنا مارا ایک شام دے بازارے جا کے ایک ظالم اتنا مار رہا میری سائن ٹردی دردہ دے قرآن سجاد دے کولا کے دی سجاد میں جان دیا تیری نہیں منے دے سجاد میں جان دیا تو وڈا غریب ہے مگر شمر نو آگ جتنا دل لے منوانے مگر اس کمین نو آگ گھوڑ میرے منہ تینا مارے وہ سجاد میرا اے بھی رخسارہ زخمیہ وہ سجاد میرا اے بھی رخسارہ زخمیہ اجر و کمال اللہ شاءاللہ اپنے کسے گا میں چاہے نہ کرو دعا منگی کرو شاءاللہ کسے بھائن دا برا چوکھا غریب نہ ہوئے وڈا غریب نہ ہوئے بسم اللہ کرا رومنہ لیو بہن عید آلے دن بھی اپنی اولاد نو کیسی کوشش کرے اپنے مامے کو لوں عید نہ منگے ہو سکتا جے بچ پیسے نہ ہوئے بندیاں جو کھلو کے شرمندہ ہو جاوے کسے غمی خوشی دے موقع تے برا بہن کچھ دیون دی کوشش کرے تو بہن جھوٹ بول کے انکار کرتے کہ میں اپنے گھر چ خوش ہاں جدن پتہ لگا تو پھردیں منہ مانگ کے لے لے سا رونا لو اللہ نہ کرے وہ بہن دنیا تے ٹوٹدی پئی ہوے تے آخری بھی نہ ہوے اسے بھرا نو قریب بلائے گی
قریب بلا کے کسی ساری زندگی ہوگی میں تیرے کو کچھ نہیں بچیا اللہ سے دے بعد میں دنیا ٹوٹتی پئیاں برادری میرے بھول جمع ہو سی منت تری او پہ کر دے بھاوے ادھار پکڑ لے مگر کفن میں روپے کا پواوی وہ بندہ ہن آیا ہی نہیں جیندی ہن آئے نہ نکلے روے نالو زندان شام آئی 4 سالاں دی میری سین ایک دن میری سین اٹھی ٹردی درداں دے قرآن سجاد دے کول آئیے زندان دا دراز زنجیر ہلا کے رو کے پیا دی سجاد اگر میں اس زندان وچ مر جاواں تے میرے کفن مارو پریشان نہ ہوگی او سجاد میرے سے پہلے چوری دفنا چھوڑی او سجاد میں جان دیا تل شام دے بازار مکا گئے اجر و کمال اللہ انشاءاللہ پڑھ کے سوئے گا چھائے نہ کرو علی دیاں دیاں توڑے تراز سجاد میں جان دیا تل شام دے بازار مکا گئے بسم اللہ کرو میں نالے آ گیا زندان ایک دن میری سین اٹھئے وہ پیالیا دے کولا کہ بھئی اماں کربلا تو لے کے شام توڑی میں توڑے کو لوگ کچھ نہیں منگیا اماں مدت بعد توڑے کو لوگ کچھ منگا تو میں نے عطا کری سو بی بی آدھی مانگ ضرور ویکھی یہ مدینہ نہیں یہ زندان شام میں میری سین رو کے بی آدھی اماں مدت بعد بابے دا سار مگ دی میرے بابا ملوا دے بسم اللہ کرا میری سین آدھی دعا کر میں امین کھیساں جت تیرا بابا ہویا تو انہوں ملن ضرور آسی رو میں نالو میری سین تو میں ہاتھ بلند کر کے بی آدھی میرے اللہ کربلا تو لے کے شام توڑی ہر کمینے میرے چہرے ظلم کیتا ہے مگر کسے واسطے میں بددعا نہیں کی تھی میرے اللہ میں اپنے واسطے دعا پہ کر دی میرے اللہ میری دادی زہرا دے ڈکھے پاسے دا واسطہ ہی میرے اللہ میرے بابے دا سار ملوا دے رو میں ڈالے تھے میری سین دے وینم بلان دے بابا بابا میری سین دے وین بلان دے تو پورے شام دے نگری حل گئی دمشق شہر حل گیا اے ملون اپنے محلے ستا پئی اللہ دلانا تو اس کمینے دے اے اپنے پلنگ کو زمین دے ڈٹھے آدھ رات دا ٹائم امام سجاد دربار چ بلا کے پیادے سجاد زندان چ کوئی روندی ہے سید آکھیا اوتے کئی ایک روندی اوتھے تے ساریاں روندیاں اسے کوئی بچی ہے جن دے رون دی وجہ تو اے شام دی نگری حل ویندی سید فرمایا میری بہن روندی ہے کیوں روندی ہے سید فرمایا بابن روندی سجاد تیری بہن چپ ہو سکتی ہے سید آکھیا ہاں چپ ہو سکتی کیویں چپ ہو سکتی ہے سید فرمایا میرے بابے دا سار دی آج تو بعد میری بہن نہ روسی ظالمہ دے سجاد کی زمان نہ دیندہ ہے میں تینوں بابے دا سار بھی دیواں تو آج تو بعد تیری بہن نہ روسی وہ بندہ بڑا امیر ہے جن دی ہوڑ آئے نہ نکلے روینا لو رات بد گئی تیرے تے میرے چوتھے امام دی سید آدھے تینوں گل کردے ہیں بھی حیا نہیں آیا جس دھی دے سامنے ہوتے پیو دا کٹے اور سر ویڑا ہے اس کوئی زندہ رہنا ہے اجر کمال اللہ اس کوئی زندہ رہنا ہے روینا لو ظالمہ دے سجاد سر لے جا ضرور سوائے تیرے بہن تو کوئی ہاتھ نہ لاوے اگر کسے ہاتھ لایا تو میں تیری کان تے او ظلم کرے ساڑھے شام دے بازار چ کیتا ہی بسم اللہ کرا رونا لو کڑیاں لے حتیٰ دے باب دا سر چاہ کے امام سجاد زندان شام میں داخل ہوئے فرمایا باقر لال جی بابا اسے تو رومال ہٹانا رونا لو رومال ہٹایا مدت دے بعد بابے دے چہرے دی زیارت ہوئی سید اکھا کھول فرمایا بابا میرا سلام فرمایا سجاد میرا بھی سلام سجاد داڑھی کی میں رنگ بدلا گئی ہو فرمایا بابا اگر یہ سوال میں دوڑے تے کر رہا کربلا دا میدان اکبر جنگ ودا کر دئی بابا اکبر آکھیا میں زین بلاندا پیا جدن اکبر تے کول گیا وے تہاڈی داڑھی کالی آئی جدن واپس ولے آوے تہاڈی داڑھی سفید ہو گئی فرمایا سجاد میرے اس واسطے میری داڑھی سفید ہو گئی میں اکبر دے سینے چ پھل برچھی دا کڈی فرمایا بابا اکبر جی پتر ہوے سینے چ پھل برچھی لگی ہوے او پھل برچھی کڈنی سوکھیا ماما نال کدی اس بازار کدی اس بازار سید رونا دلوک پیادے ڈٹھی ماں ٹردی وچ بدماشاں دے کئی دہڑی رنگ بدلائے ڈٹھے نچ دے قاتل علی اکبر دے گے جگر سجاد لکھائے جی بسم اللہ کرا سید فرمایا مسومہ جی ویرن اٹھ بابا ملن آیا نے فرمایا نہیں سجاد میں بابے نو نہیں ملنا حیران ہو گیا تھا نیتا دیا میں بابے نو ملنا ہے آج بابا ملنا ہے تو کیوں نہیں پہ مل دی فرمایا سجاد میرے تے بابے دے چاند ادھار باقی نے کیڑے ادھار فرمایا وسط ویلے جدر بابا تھک گیا ہوئے گھر بلدئی تے گھر را کیا دے مسومہ میں تھک گیا میرے سینے سام میری تھکاوٹ دور ہوئے بی بی رو کے پہ دلے سجاد مدینے بابا تھک رہے زندان شام وچ میں تھک بھیا بابے دا سار دے میں بابے دا ادھار لہاوا میرے وطن آلے و سجاد انہا للہ پڑھ کے بابے دا کٹے و سار بھائیان رسی آلے اتد رکھے مدت بعد تیرے دن گا بھائی سجے دیا ظلفہ کھپے آئے کھپے دیا سجے آئے متہ دے میرا بھائی لب مبارک زخمی ہو گیا گندان مبارک شہید ہو گیا مونت مورا کے پہلا ویڑ کر کے بھیا دیا میں اکبر دا بابا اکھا کھول تے دید میلا لباس ویگ
जबरील दे पररां ते समड़ा लाका खोद दी दा पत्थरां दा बिस्तरा वेगा इत्थे बुजुर्ग दा करवैन पढ़दे होंदे हन इस इलाके आलो मेरी सैन दुनी है बाबे दा सारा दे लाल लाया है ते रो रो के पैया दी आई थी रोल गई आई विच हायो सफरां दे इस मत दा पा कलगीला ओ सब छोटी गलड़ हायो सकीना जेड़े छोटी औलाद वाले बैठे हो बाबे दा सर हाथ नाल लाया है ते रो रो के पैया दी आई नहीं खाक उते हायो निदार दी नहीं लभदा ताए दासीना जेड़े ईद दड़ी जी मैं बिस्मिल्लाह करा शाला अपने किसी का में छाए करो रीदियां दियां तोड़े ते राजी होण मेरा वीर बचपन दी दा प्यार प्यो ना ज्यादा होंदा पुत्र दा प्यार मां दा ज्यादा होंदा है बचपन दी अपनी शिकायत प्यो नूं लैंदी है पुत्र अपनी शिकायत मां नूं लैंदा है मेरा वीर तुसीं दिहाड़ी करदे हो कारोबार करदे हो बिजनेस करन तो बाद जदों घर वलदे हो तुहाडी धी तुहाडे कोल लगी आएगी सारा दिन ते दुख दस्सेगी बाबा तुसीं कोई ना अज मैनूं अम्मा मारिया है बाबा तुसीं कोई ना अज मैनूं भिरा मारिया है इस इलाके वाले मुद्दत दे बाद प्यो ते धी दी मुलाकात हो गई है मेरी सैन बाबे दा चेहरा वेखदी गई है मेरी सैन पिछले दुख याद आ गए ना अक्ल मार के भैया दिए बाबा जिस तेनू मारिया उस करबला तो लेके शाम तोड़ी मैनू मारिया ओ बाबा मैनू घोड़िया नाल बजे दे आए बाबा ताजिया ना उठ नू मरे देना दौड़ नू लगदा है अल्लाह तेरी धी नू लगदा है सैयदा दिन मेरी धी मैनू दुख सुना दिए बाबा कुछ दुख मैं दस कुछ मेरे गवावा तो पूछ लैन सैयदा दा बाकर तू पूछा नहीं वे बाबा सजा तू पूछो नहीं वे बाबा सैयदा दा वत कौन तेरा गवा इस इलाके आल रूमी है मेरी सैन ते रो रो के पैया दी आई रुख साल गवा हेलना थी तड़ी दे जड़ शाह मियां जुल्म कमाया और पहले दौर लहलाया इस इलाके आल मेरी सैन गल करती गई है मेरी सैन जिथा बंद हो गई है इमाम सजाल जवैन करके बयान होड़ के मेरी मां बहन उच्चा वैन न करे मुद्दत के बाद मेरी बहन सम गई पासे नालों मेरी सैन बाब रो के बयान दिया वे सजात मैं मां मैं जान दिया मेरी धी सुती नहीं है इमाम आदम सुती नहीं तो क्या है इस इलाके आल रुन्नी है मेरी सैन ते रो रो के बयान दिए तेरे प्यो दे कत्ल दी आयो सल गवा मार विच जिंदा लदे गई है जड़ियां दिया मेरे गल दुख दिल मुमिन किराम